دیاں یادگیریاں ہوندیاں نیں تے لائیو پروگرام وی چلدا اے۔ تے ذرا میدان کھلا رکھنا، مہربانی کرو۔ آہ نکیو، تسی وی پتر ایس پاسے ہووو۔ ایہہ جیہڑے سامنے ایدھر بیٹھے ہو نا گٹھ دے وچ، ایدھر آ جاؤ یار، وڈے اگے آ کے بہہ جاؤ 10 منٹ۔ اسی بڑیاں محبتاں لے کے آئے آں، بڑا پیار لے کے آئے آں تے محبتاں لے کے جانا تہاڈیاں۔ وڈے ذرا اگے آ جاؤ نا ایس پاسے۔ تے انج وی کھلوتیاں ٹھنڈ لگے گی، سردی اے۔ تے جنی دیر سننا سنانا، ذرا کو وڈے اگے آ جاؤ۔ مہربانی کر کے تسی آ جاؤ اگے، وڈے جیہڑے اگے آ جاؤ جناب۔ آ جاؤ، آ جاؤ، شاباش، آ جاؤ اگے۔ مہربانی کرو۔ تے وی نکیو، تسی بچے ہو جیہڑے، میرا پتر، کسے بچے نے شور شرابہ نہیں کرنا، کیونکہ کیمرے لگے نیں، فلماں بن رہیاں نیں، پوری دنیا تے ویکھیاں جانیاں نیں، جتھوں تک پنجابی سنی سمجھی جاندی اے۔ تے ایسا نہ ہووے کہ آکھن یار سواد نہیں، ویکھن والے آکھن سواد نہیں آیا، کیونکہ اگے جیہڑے جدوں اسی ہو کے گئے آں، اوہ ماشاءاللہ تسی ویکھ رہے ہو کہ بڑی محبت نال لوک سانوں سن رہے نیں، دیکھ رہے نیں۔ اور باقاعدہ تہاڈے نام دا، تہاڈے پنڈ دے نام توں نیٹ تے موجود اے۔ ایس طرح کرو، مہربانی۔ تے بہت شکریہ، بہت مہربانی، تساں یاد رکھیا اے اور سانوں یاد کیتا اے۔ ساڈے وی دل وچ چاء سی، محبتاں سن کہ اسی خان پور کھوکھر جاواں گے تے ملکاں بادشاہاں نال ساڈیاں ملاقاتاں ہون گیاں۔ اتے آ جاؤ۔ تے ایہہ فیر مالک دا قانون اے، جگ ایسی اک تھاں جتھے سدا نہیں کوئی بہندا۔ جگ ایسی اک تھاں جتھے سدا نہیں کوئی بہندا، رہ جاندیاں نیں یاداں، بندہ آپ تے نہیں رہندا۔ جس طرح کہ چاچا مہدی، مالک کائنات اوہناں نوں صدقہ محمد و آل محمد دا کروڑ کروڑ جنت عطا کرن۔ ساڈے بہت اچھے بزرگ وی سن تے ساڈے یار وی سن۔ ساڈے بزرگ وی سن تے ساڈے یار وی سن، ساڈے دوست وی سن، بہت محبتاں کرن والے سن۔ تے ویکھو نا، کہاوت اے کہ یا ٹر گیا یا مر گیا۔ جدوں کوئی ٹر جاوے، انج ٹر جاوے یا دنیا توں ٹر جاوے، فیر اوہناں دیاں کمیاں محسوس ہوندیاں نیں۔ تے ساڈی فیر دعا اے کہ اللہ دی ذات پاک ساڈے چاچا مہدی نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا کرے، اپنے حبیب محمد مصطفیٰ دا صدقہ۔ اور اک مالک دا قانون اے، ازل توں ابد تک ایسے طرح ہی سلسلہ چلدیا رہنا اے۔ تے دوبارہ اسی فیر جناب بھائی ملک طارق صاحب نوں، بھائی چاچے مہدی دے بھتیجے دی شادی تے اسی مبارکباد پیش کرنے والا، میرا خیال موجود نہیں آئے، نہیں وچ نظر نہیں آئے۔ نہیں، نہیں، بھائی علی حسن نے نا، بھائی ملک طارق صاحب نے نا۔ ہاں، سانوں کیوں بھلیکھا لگا؟ ایہہ کیسی گل اے؟ انج تے نہ کرو۔ تے جناب فیر اسی دوبارہ تہانوں مبارک دینے آں۔ تے ساڈی دعا اے، اللہ دی ذات پاک صدقہ محمد و آل محمد دا ایہناں خوشیاں دیاں گھڑیاں نوں اپنیاں رحمتاں دے سائے دے وچ منزل مقصود تے پہنچاوے۔ تے لو ملک جی، ہن تہاڈیاں اجازتاں محبتاں دے نال آہستہ آہستہ شروع کریے۔ ٹائم تے کافی ہو گیا، ٹھنڈ وی ہو گئی اے، تے چلو کوئی نہیں۔ پنجتنی 1.25 لکھ، نعرہ حیدری۔ لو جی، ساڈے بہت اچھے فنکار ہن محمد ریاض صاحب، آغاز کردے نیں، نعت قصیدہ پیش کردے نیں۔ فیر اس توں بعد ملنگنی سرکار دی بالی جٹی المعروف شالیمار۔ بسم اللہ جی۔